یا الہی جب تک میرے بدن میں جان رہے میری یہ تمنا ہے کہ میرے لب پہ تیرا قرآن رہے۔ الہی تمنا ہے کہ کچھ کام کر جاؤں، الہی تمنا ہے کہ کچھ کام کر جاؤں، ہو سکے تو دین اسلام عام کر جاؤں۔ میٹھی میٹھی پیاری پیاری سی کہانیاں ہیں، میٹھی میٹھی پیاری پیاری سی کہانیاں ہیں، بیٹیاں تو سچے رب کی مہربانیاں ہیں، مہکتا رہتا ہے دل کا جہاں بیٹی سے، مہکتا رہتا ہے دل کا جہاں بیٹی سے، زمانے بھر میں بڑی میری شان بیٹی سے، ضروری یہ نہیں بیٹوں سے نام روشن ہو، ضروری نہیں کہ ان بیٹوں سے نام روشن ہو، میرے نبی کا چلا خاندان بیٹیوں سے، سب کے مقدر میں کہاں ہوتی ہیں بیٹیاں، گھر جو آئے خدا کو پسند وہاں ہوتی ہیں بیٹیاں۔ ہر قسم دی حمد و ثنا، تعریف، کبریائی، بڑائی، تمہیدات، تمجیدات، تخلیقات، وحدانیت، الوہیت، ربوبیت اللہ وحدہ لا شریک دی ذات واسطے، کروڑہ درود و سلام امام الاولین والآخرین، امام المجاہدین والمتقین، امام الحرمین والقبلتین، و امام الحسن والحسین، و امامنا فی الجنہ، کل کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس تے رحمت، بخشش دی دعا آل رسول، اہل بیت، اصحابہ کرام، تابعین اعظام، ائمہ دین، محدثین، بزرگان دین رحمہم اللہ تبارک و اجمعین دے واسطے۔ مختصر حمد و ثنا تو بعد قرآن پاک دے دو مختلف مقامات دے اندروں دو آیت کریمہ تو احباب دے سامنے تلاوت کیتیاں نے۔ ان آیات دے اندر اللہ رب العالمین نے بیٹی دے مقام اور عظمت نو بیان فرمایا۔ انشاءاللہ الرحمن اج دے خطبہ جمعہ دے اندر بیٹی دا مقام، عظمت اور فضیلت نو بیان کرنا چاہواں گا۔ دعا ہے اللہ رب العالمین مینوں حق اور سچ بیان کرن دی توفیق عطا فرمان، اور جو کچھ سنیے سنائیے میرے سمیت سانو سب نو سن سنا کے استعمل کرن دی توفیق عطا فرمائے۔ حضرات ذی وقار، اس کائنات تے اللہ پاک نے انسان نو جوڑے جوڑے پیدا فرمایا۔ اللہ رب العالمین نے
اس کائنات اور زندگی دے اصول دا تذکرہ فرمایا، انسان نو اشرف المخلوقات بنایا، انسان نو فضیلت مقام اور مرتبہ عطا فرمایا، اور خصوصاً امت محمد صلی اللہ علیہ وسلم نو ساریاں امتوں تو بڑی اور فضیلت والی امت بنایا، اور امت محمد دی فضیلت مقام اور مرتبہ یہ ہے کہ اسی لوگ اللہ اور اس دے رسول دے احکامات تے پورے پورے اتر جائیے۔ اگر اسی اللہ اور اس دے رسول دے احکامات تے عمل نہیں کر دے تے پھر ساڈا امت محمد دا او مقام اور مرتبہ ختم کر دیتا جائے گا۔ سانو جڑا مقام اور مرتبہ ملیا ہے اے اللہ اور اس دے رسول دے احکامات تے عمل کرن دی وجہ تو ملیا ہے۔ اللہ رب العالمین نے قرآن پاک دے اندر اعلان فرمایا، اللہ خالق کائنات اعلان فرما دینے، وَإِذَا بُشِّرَ أَحَدُهُمْ بِالْأُنْثَىٰ ظَلَّ وَجْهَهُ مُسْوَدًّا وَهُوَ كَظِيمٌ يَتَوَارَىٰ مِنَ الْقَوْمِ مِنْ سُوءِ مَا بُشِّرَ بِهِ أَيُمْسِكُهُ عَلَىٰ هُونٍ أَمْ يَدُسُّهُ فِي التُّرَابِ أَلَا سَاءَ مَا يَحْكُمُونَ۔ اللہ رب العالمین فرماندے نے جس وقت کائنات دے اندر کسے بندے نو بیٹی دی بشارت دے دیتی جاندی، جس وقت اس نو پتہ چلدا کہ میرے گھر دے اندر بیٹی پیدا ہو گئی، ظل وجہہ مسودًا وہو کظیم، اللہ فرماندے نے بیٹی دی پیدائش دی وجہ تو اے اپنے چہرے نو سیاہ کر لیندا اور دنیا دا سب تو بدترین شخص سمجھدا، یتوارا من القوم من سوء ما بشر بہ، اللہ فرماندے نے اس بیٹی دی خوشخبری دی وجہ تو لوگاں دے سامنے اپنے چہرے نو چھپاندا پھردا، کتے کسے نو پتہ نہ چل جائے کہ بیٹی دا باپ ہے۔ آئیے اللہ رب العالمین دا قرآن پاک دے اندر ایک اور مقام تے اعلان فرمایا، اللہ رب العالمین نے اعلان فرمایا، للہ ملک السماوات والارض، اللہ پاک فرماندے نے ساریاں بادشاہتاں میرے واسطے نے، للہ ملک السماوات والارض، زمین اور آسمان دیاں ساریاں بادشاہتاں اللہ رب العالمین دے کول نے۔ اللہ پاک نے زمین اور آسمان دیاں بادشاہتاں اپنے کول رکھیاں، اور اللہ رب العالمین فرماندے نے کہ یہ میرے اختیار دے اندر ہے کہ میں کی پیدا فرماواں، بیٹا پیدا فرماواں یا بیٹی پیدا فرماواں۔ اللہ رب العالمین نے سورۃ الشورى دے اندر اس بات دی مکمل وضاحت میں بیان فرما دیتا۔ اللہ خالق کائنات اعلان فرما دینے، للہ ملک السماوات والارض، زمین اور آسمان دیاں بادشاہتاں میرے کول نے، یخلق ما یشاء یہب لمن یشاء اناسا، اللہ رب العالمین فرماندے نے میرے اختیار دے اندر ہے کہ میں پیدا کس نو کراں اس کائنات دے اندر، ماں دے پیٹ دے اندر جڑا پیدا ہون والا ہے اے دا کسے نو علم نہیں۔ اللہ پاک نے قرآن پاک دے اندر اعلان فرما دیتا، اللہ فرماندے نے للہ ملک السماوات والارض، زمین اور آسمان دیاں بادشاہتاں میرے اللہ دے کول نے، دن اور رات دا آنا جانا،
سورج دا طلوع ہونا، سورج دا غروب ہونا، سورج دے غروب ہون تو بعد چاند دا طلوع ہونا، چاند دا اس سے آسمان تے چاندنی نو بکھیرنا اور رات نو ستاریاں دے نال مزین کر دینا، اے سارا میرے اللہ دا کمال ہے۔ اللہ پاک فرماندے نے ان اللہ عندہ علم الساعہ، اللہ پاک نے 5 چیزاں دے علم دا تذکرہ فرمایا۔ اللہ پاک فرماندے نے اے 5 چیزاں میرے تو علاوہ کوئی نہیں جانن والا۔ سب تو پہلے نمبر تے ان اللہ عندہ علم الساعہ، قیامت دا علم اللہ پاک فرماندے نے میں کسے نو نہیں عطا فرمایا۔ وَيُنَزِّلُ الْغَيْثَ، اللہ پاک فرماندے نے آسمانہ تو بارش دا برسانا، اس دا علم میں کسے نو نہیں عطا فرمایا۔ وَيَعْلَمُ مَا فِي الْأَرْحَامِ، ماں دے پیٹ دے اندر پیدا ہون والا بیٹا ہے یا بیٹی ہے، اللہ پاک فرماندے نے میں اس بات دا علم کسے نو نہیں عطا فرمایا۔ وَمَا تَدْرِي نَفْسٌ مَاذَا تَكْسِبُ غَدًا، اللہ رب العالمین فرماندے نے آن والے کل دے اندر، آن والے لمحات دے متعلق اللہ پاک فرماندے نے غیب دا علم میں کسے نو نہیں عطا فرمایا۔ وَمَا تَدْرِي نَفْسٌ بِأَيِّ أَرْضٍ تَمُوتُ، اللہ پاک فرماندے نے کسے بندے نو علم نہیں عطا فرمایا کہ اس دی موت کس زمین دے ٹکڑے تے واقعہ ہوئے گی، کسے بندے نو اس بات دا علم نہیں عطا فرمایا کہ اس دی موت تو بعد اس زمین دا کیڑا ٹکڑا دے مقدر دے اندر قبر دا حصہ آئے گا۔ اللہ پاک نے کسے نو علم نہیں عطا فرمایا کہ اس نو اس کائنات دی مٹی نصیب ہونی ہے نہیں ہونی، کئی پانیاں دے اندر ڈوب کے مر جاندے نے اور آبی جانوراں دا لقمہ بن جاندے نے، انہاں نو زمین دا ٹکڑا نہیں ملدا، کئی تماکیاں دے اندر شہید ہو گئے اور انہاں دے جسماں دے ٹکڑے ٹکڑے ہو گئے، لیکن زمین دا کوئی حصہ انہاں دے مقدر دے اندر نہ آیا۔ اللہ پاک فرماندے نے وَمَا تَدْرِي نَفْسٌ بِأَيِّ أَرْضٍ تَمُوتُ، کسے نفس نو یہ پتہ نہیں کہ زمین دے کس حصے دے اندر دفن ہونا ہے۔ اللہ پاک نے علم کسے نو نہیں دیتا کہ ماں دے پیٹ دے اندر پیدا ہون والا بیٹا ہے یا بیٹی ہے، اللہ پاک فرماندے نے اے علم صرف میری ذات دے کولے، جتنا مرضی سائنس ترقی کر جائے، جتنا مرضی اگے نکل جاؤ، لیکن جڑے اللہ دے علم نے اونا دے اندر کسے نو اختیار حاصل نہیں۔ آئیے جس بات کو میں عرض کرنا چاہنا، اللہ رب العالمین نے سورۃ الشعراء دے اندر اعلان فرمایا، اللہ پاک فرماندے نے للہ ملک السماوات والارض، زمین اور آسمان دیاں بادشاہتاں اللہ رب العالمین دے کول نے، یخلق ما یشاء یہب لمن یشاء اناسا، اللہ پاک فرماندے نے میریاں مرضیاں نے میں کی پیدا فرماواں، یخلق ما یشاء میں انسان نو مرد پیدا فرماواں یا عورت پیدا فرماوا، پھر اللہ پاک اعلان فرما دینے یہب لمن یشاء اناسا، اللہ فرما دینے میری مرضی ہے کہ میں کسے دے کر بیٹیاں ہی بیٹیاں عطا فرما دیاں، اے میری مرضی ہے کہ میں بیٹے عطا فرما دیاں یا رلوی بارش کر دیاں یا اس رحمت تو محروم رکھ دیاں۔ اللہ پاک نے بڑی ہی وضاحت دے نال کلے کلی جنس کا تذکرہ نام لے کے اللہ پاک نے اعلان فرمایا، اللہ پاک فرماندے نے یہب لمن یشاء اناسا، اللہ فرماندے نے چاواں تے بیٹیاں ہی بیٹیاں عطا فرما دیاں، وَيَهَبُ لِمَن يَشَاءُ الذُّكُورَ، اللہ فرماندے نے میریاں مرضیاں نے میں بیٹے ہی بیٹے عطا فرما دیا، او یزوجہم ذکرانا و اناسا، اللہ پاک فرماندے نے میریاں مرضیاں نے بیٹے اور بیٹیاں دونوں عطا فرما دیا، وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا، اللہ فرماندے نے اے بھی میری مرضی ہے، نہ میں تی دواں نہ میں پت دواں، ساری زندگی بے اولاد رکھ دیا، انہو علیم قدیر، اللہ پاک فرماندے نے انہاں چیزاں نوں میں جانن والا اور قدرت رکھن والا،
اس کائنات دے اندر بے بہا بے شمار مثالہ موجود نے، کسے نو اللہ پاک نے بیٹیاں ہی بیٹیاں عطا فرما دیتیاں، ساری زندگی بیٹیاں دی دعا کردا رہیا، اے اللہ اتنیاں بیٹیاں عطا فرما دیتیاں، اے اللہ ایک بیٹا عطا فرما دے۔ اللہ فرماندے نے میری مرضی ہے، میں چاہواں ساریاں بیٹیاں عطا فرما دیاں، اور پھر اللہ پاک دی مرضی ہے کئیاں دے کر بیٹے دی رحمت کر دیتی، بیٹے ہی بیٹے پیدا فرمائے، ساری عمر بیٹی واسطے ترسدا رہیا۔ کتنی مسالہ موجود نے، بندہ ساری عمر بیٹی واسطے ترسدا رہیا، لیکن اللہ پاک نے بیٹی دی رحمت تو محروم رکھیا، اور کئیاں نو اللہ پاک نے بیٹے اور بیٹیاں دونوں ہی عطا فرما دیتیاں۔ وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا، اور کسے نو چاہیا کہ اللہ پاک نے بیٹے اور بیٹیاں دونوں تو ہی محروم رکھ دیتا، اور کئیاں نو اللہ پاک نے بیٹا یا بیٹی عطا کر کے واپس لے لیا۔ یہ میرے اللہ دیاں مرضیاں نے، کیونکہ اللہ رب العالمین دے اختیارات نے، اللہ پاک مختار کل نے جس نو جو چان عطا کر دین، یہ میرے اللہ دی مرضی ہے، کسے نو اختیار نہیں۔ اس کائنات دا ولی ہے، اس کائنات دا جتنا بھی دیندار ہے، اس کائنات دا نبی ہے، جتنا بھی کوئی بڑا ہے، اللہ دی مرضی جس نو جو چاہے عطا فرما دوے۔ اللہ رب العالمین دے کولو ہمیشہ بندے نو منگدا رہنا چاہیے۔ مولانا اقبال قصوری رحمت اللہ علیہ، اللہ پاک انہاں دی قبر تے کروڑاں رحمتہ نازل فرمان، اللہ پاک انہاں درجات نو بلند فرمان۔ اکثر یہ شعر پڑھیا کر دے، فرمایا کر دے کسے مومن دا کام نہیں نہ منے، کسے مومن دا کام نہیں نہ منے، جے قرآن و حدیث بیان ہو جائے، کسے مومن دا کام نہیں نہ منے، جے قرآن و حدیث بیان ہو جائے، پلا اللہ دے نبی دے خواہش نہیں سی، راہ راستے ہر مسلمان ہو جائے۔ آقا علیہ السلام نے ساری زندگی اس بات دا زور لایا کہ ہر مومن بن جائے، ہر بندہ جہنم تو دوری اختیار کر لے۔ محبوب پیغمبر نے خود فرمایا، اے کائنات دے لوگو، اے میرے صحابہ، تانوں میں جہنم دے گڑے تو پکڑ پکڑ کے پیچھے کھینچنا، لیکن تسی دوڑ دوڑ کے جہنم دے گڑے دی طرف جان دینے۔ آقا علیہ السلام فرمان دینے، اے میرے صحابہ، میں کائنات دے لوگانوں جہنم تو بچا کے جنت دا راستہ دکھلانا، اور فرمایا کر دے پلا اللہ دے نبی دی خواہش نہیں سے، راہ راستے ہر انسان ہو جائے، کنہ نبی کریم زور لایا، چچا ابو طالب مسلمان ہو جائے۔ نبی مکرم صلی اللہ علیہ وسلم چاچا ابو طالب دا آخری وقت موت دا وقت ہے۔ ابو طالب نو کہن لگے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ، محبوب پیغمبر فرمان دینے، چچا جی میرے کندے اندر کلمہ پڑھ دیو، میں اللہ دے ہاں سفارشی بن جاواں گا، اللہ دے کولوں کل قیامت والے دن سفارش کر کے جنت لے دیواں گا۔ لیکن آقا علیہ السلام دے مسلسل اسرار دے باوجود، آقا علیہ السلام دے مسلسل کوشش دے باوجود، کنہ نبی کریم زور لایا، چاچا ابو طالب مسلمان ہو جائے۔ ہر اس پاسے دی جت ہوندے، ہر اس پاسے دی جت ہوندے، جس پاسے والرحمان ہو جائے۔ نبی محمد بگڑی نہیں سنوار سکدا، نبی محمد بگڑی نہیں سنوار سکدا، جھوٹ بول دینے غلط آکھ دینے، نبی لیکھ وچ میکھ نہیں مار سکدا، نبی لیکھ وچ میکھ نہیں مار سکیا۔ بوڑھا باپ شعیب تے پیاں تیاں بکریاں چار دیاں۔ حضرت شعیب علیہ السلام اللہ پاک نے کوئی بیٹا نہیں عطا فرمایا، بیٹیاں دی بہار عطا فرمائیے۔ حضرت شعیب علیہ السلام دیاں بیٹیاں بکریاں نو چران دیاں نے۔ مولانا اقبال قصوری فرمایا کر دے، بڑھا باپ شعیب
تے پیاں تیاں بکریاں چار دیاں پلا نبی شعیب دا دل نہیں سی کردہ چکھاں لذتا اس بہار دیاں حضرت شعیب علیہ السلام اللہ پاک نے بیٹیاں عطا فرمائیاں بیٹا نہیں عطا فرمایا لیکن آئیے آج دے میرے خطبے دا موضوع کیونکہ بیٹی اللہ پاک نے بحث رحمت بنا دیتی ہے جڑے لوگ جنہ دا تذکرہ اللہ پاک نے قرآن پاک دے اندر اعلان فرمایا اللہ پاک فرمان دے نے وَإِذَا بُشِّرَ أَحَدُهُمْ بِالْأُنْسَى او لوگ جنہ نو بیٹیاں دی خوشخبری عطا کیتی جائے جس بندے دے کان دے اندر اس بات دی خوشخبری عطا کر دیتی جائے کہ اللہ پاک نے تینوں بیٹی عطا فرما دیتے اس کائنات دے اندر بیٹی دا مل جانا اللہ دی رحمت ہے آئیے اماں جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ بیان فرما دیا نے اماں جی عائشہ فرما دیا نے جامعہ ترمذی دی اندر روایت نقل ہے فرما دیا نے قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم من ابتلی بشیء من البنات فصبر علیہن کن لہ حجابا من النار اماں جی عائشہ صدیقہ طاہرہ مطہرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان فرما دیا نے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا محبوب پیغمبر نے اعلان فرمایا جس بندے نو اللہ پاک بیٹی عطا فرما دے جس بندے دے کر دے اندر اللہ دی رحمت آ جائے جس بندے دے کر دے اندر اللہ پاک بیٹی عطا فرما دے آقا علیہ السلام فرما دے نے اے اپنی بیٹی دی پرورش دین اسلام دے مطابق کرنے والا ہے اپنی بیٹی دی تربیت دین اسلام دے مطابق کر دے اپنی بیٹی نو نماز پڑھن دا حکم دیندا ہے اپنی بیٹی نو قرآن دی تلاوت کرن دا حکم دیندا ہے اپنی بیٹی نو صدقہ خیرات کرن دا حکم دیندا ہے اپنی بیٹی نو پردہ کرن دا حکم دیندا ہے اپنی بیٹی نو دین اسلام دے قوانین دے مطابق زندگی بسر کرن دی توفیق دیندا ہے اور اپنی بیٹی نو اس بات دی دعوت دیندا ہے کیا میرے بیٹا دین دے مطابق اپنی زندگی نو گزارنا ہے اس دنیا دے اندر دین اسلام دے مطابق زندگی گزارنی ہے پھر وقت آ جاندہ ہے بیٹی جوان ہو جاندی ہے ایدہ شادی دا وقت آ جاندہ ہے محبوب پیغمبر فرمان دینے اے دین اسلام دے مطابق اچھا رشتہ تلاش کر کے اللہ دی رضا دی خاطر اپنی بیٹی دی شادی کر دیندہ ہے اماں جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ بیان فرمان دیا نے اماں جی فرمان دیا نے من البنات فصبر علیہن آقا علیہ السلام نے فرمایا یہ چھوٹا کام نہیں بیٹی دی پرورش کرنا اللہ پاک نے بیٹی عطا فرما دیتی انہوں دین اسلام دے قوانین دے مطابق اس دی زندگی نو بسر کرنا اس دی زندگی نو دین اسلام دے مطابق گزارنا یہ چھوٹا کام نہیں اس دے اندر ازمائشاں بھی آن گیا اس دے اندر اس نو پریشانیاں بھی آن گیا اس دے اندر تکالیف بھی آن گیا لیکن آقا علیہ السلام فرمان دینے فصبر علیہن کن لہو حجابا من النار اے آن والیاں تکلیفاں اے آن والیاں پریشانیاں دین اسلام دے مطابق بیٹی دی پرورش کر دیا ہویا رشتہ داراں دیاں باتاں بھی سنیاں پہن گیاں پردہ بھی کروانا پائے گا بیٹی واسطے بھی مشکل ہوئے گی باپ واسطے بھی مشکل ہوئے گی لیکن اے ساریاں محنتاں مشقتاں مشکلاں ہر قسم دے تانے سن کے دین اسلام دے مطابق بیٹی دی پرورش کرے گا اور اس تکلیف تے صبر کرے گا کن لہو حجابا من النار آقا علیہ السلام فرمان دینے کل قیامت والے دن اے بیٹی دی پرورش کرنا جہنم دی آگ تو بچاؤ دا سبب بن جائے گا بیٹی اللہ پاک نے بحث رحمت بنا دیتی ہے اماں جی عائشہ رضی اللہ تعالی عنہ بیان فرمان دیا نے اماں جی عائشہ فرمان دیا نے ایک عورت میرے گھر دے اندر آئی محبوب پیغمبر گھر دے اندر موجود نہیں اس عورت دے نال دو بیٹیاں نے اماں جی عائشہ رضی اللہ تعالی عنہ بیان فرمان دیا نے کہ میں 3 کھجوراں نکالیاں 2 بیٹیاں ایک والدہ اماں جی عائشہ نے 3 کھجوراں نکالیاں
اس عورت دے ہاتھ رکھ دیتیاں مہمان نوازی دے اندر تاکہ اپنی بیٹیاں نو بھی کھلائے تے خود بھی کھلا لے۔ اما جی عائشہ سامنے بیٹھیاں نے، اے دونوں بچیاں تے والدہ انہاں دی اما جی عائشہ دے سامنے بیٹھیاں نے۔ اما جی عائشہ فرماندیاں نے اس عورت نے دونوں بیٹیاں نو ایک ایک کھجور تھما دیتی، دونوں بیٹیاں نو ایک ایک کھجور تھما دیتی، اور تیسری کھجور اس نے دو ٹکڑے کیتے، ایک بیٹی دے ہاتھ دے اندر اور دوسرا دوسری بیٹی دے ہاتھ دے اندر پکڑا دیتا۔ اما جی عائشہ نے بڑا تعجب دا اظہار فرمایا۔ آقا علیہ السلام کار تشریف لے آئے۔ اما جی عائشہ رضی اللہ تعالی عنہ بیان فرمان لگیاں، اے اللہ دے پیغمبر جی آج ایک میں عجیب معاملہ دیکھیا۔ آقا علیہ السلام فرمان لگے کیڑا عجیب معاملہ دیکھیا؟ اما جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ بیان فرمان لگیاں، اے اللہ دے پیغمبر جی دو بیٹیاں ایک والدہ میرے گھر دے اندر آئیاں، اس طرح میں کھجور دیتے، ماں نے اپنا حصہ بھی اپنی بیٹیاں دے اندر تقسیم کر دیتا۔ اما جی عائشہ فرمان دیا نہیں بڑا تعجب ہویا کہ اس معاشرے دے اندر جس معاشرے دے اندر بیٹیاں دی عزت نہیں کیتی جاندی اور اس معاشرے دے اندر بیٹیاں نو زندہ درگور کر دیتا جاندہ ہے، اے عورت اپنی اس بیٹیاں دے نال اتنی محبت کرنے والی ہے۔ آقا علیہ السلام فرمان لگے اے عائشہ اے عورت اس عمل دی وجہ تو اللہ پاک اس نو جنت عطا فرما دیں گے۔ نمازاں نہیں پڑھیاں، مشقت والی کوئی عبادت نہیں کیتی، کوئی ایسا عمل نہیں کیتا، میدان جہاد دے اندر جا کے اس عورت نے زخمیاں نو پٹیاں نہیں کیتیاں، کوئی مشقت والا کم نہیں کیتا، صرف بیٹیاں دے نال محبت دی وجہ تو آقا علیہ السلام نے فرمایا اللہ پاک اس عورت نو اپنی جنت عطا فرما دیں گے۔ اور آئیے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ اس روایت دے راوی نے صحیح مسلم دے اندر روایت نقل ہے، حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ بیان فرما دینے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، محبوب پیغمبر فرما دینے من عال جاریتین دخلت انا وہو الجنت کہاتین و اشار بعصابعیہ۔ آقا علیہ السلام نے فرمایا اللہ پاک نے جس بندے نو دو بیٹیاں عطا فرما دیتیاں اور اس بندے نے اپنے دونوں بیٹیاں دی پرورش دین اسلام دے مطابق کی تھی، دو بیٹیاں اللہ پاک نے عطا فرما دیتیاں اور اینا دی پرورش دین اسلام دے مطابق کی تھی، محبوب پیغمبر نے اس طرح اپنا ہاتھ اٹھایا، دونوں انگلیاں دا اشارہ فرمایا۔ آقا فرمان دے نے جس طرح ایک ہاتھ دیاں دونوں انگلیاں نال نال نے اے بیٹیاں دی پرورش کرنے والا اینا انگلیاں دی طرح میرے نال کل قیامت والے دن جنت دے اندر داخل ہو جائے گا۔ اور پھر آقا علیہ السلام نے فرمایا، حضرت ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماندے نے، حضرت ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماندے نے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا من کان لہو ثلاثت بنات او ثلاثت اخوات۔ آقا علیہ السلام نے فرمایا او بندہ جس نو اللہ پاک نے تین بیٹیاں عطا فرما دیتیاں، ایسا بندہ اس کائنات دے اندر، ایسا باپ جس نو اللہ پاک نے تین بیٹیاں عطا فرما دیتیاں، او ثلاثت اخوات، یا کا فرما دینے اللہ پاک نے کسے پائی نو تین پہنا عطا فرما دیتیاں، اس والد نے اپنی تینہ بیٹیاں دی پرورش دین اسلام دے مطابق کیتے، اس پائی نے اپنے تینہ پہنا دی پرورش دین اسلام دے مطابق
مطابق کیتے آقا علیہ السلام فرما دینے اللہ پاک اس بندے نو جنت عطا فرما دیں گے۔ پھر ایک صحابی رسول کھڑے ہوئے کہنے لگے اللہ دے پیغمبر جی اللہ پاک نے میں نو 2 بیٹیاں عطا فرمائیاں، اللہ پاک نے میں نو 2 بہناں عطا فرمائیاں۔ آقا علیہ السلام فرما دینے تو اپنیاں 2 بیٹیاں اپنیاں 2 بہناں دی تربیت دین اسلام دے مطابق کر، اللہ پاک تینو جنت عطا فرما دیں گے۔ ایک اور صحابی رسول کھڑے ہوئے کہنے لگے اللہ دے پیغمبر جی اللہ پاک نے 1 بیٹی عطا فرمائی ہے۔ آقا فرما دینے اللہ پاک نے 1 بیٹی عطا فرمائی تو 1 دی پرورش دین اسلام دے مطابق کر لے اللہ پاک تامی تینو جنت عطا فرما دیں گے۔ ایک صحابی رسول کھڑے ہوئے فرمان لگے اے اللہ دے پیغمبر اللہ پاک نے بیٹی عطا فرمائی انتقال کر گئی۔ محبوب پیغمبر فرمان دینے اللہ پاک نے تینو بیٹی عطا فرمائی انتقال کر گئی، نومولودی دے عالم دے اندر چھوٹی بچی انتقال کر گئی۔ آقا علیہ السلام نے فرمایا صبر کر، تیرے اس صبر دی وجہ تو اللہ پاک تینو جنت عطا فرما دیں گے۔ حضرت واصلہ بن اسقع رضی اللہ تعالیٰ عنہ بیان فرما دینے کہ بیٹی دا گھر دے اندر پیدا ہونا اللہ پاک دی رحمت ہے۔ جس گھر دے اندر بیٹی پیدا ہو جائے اس گھر دے اندر اللہ پاک دی رحمت نازل ہو جاندی ہے اور بیٹی باعث برکت ہے۔ حضرت واصلہ بن اسقع رضی اللہ تعالیٰ عنہ بیان فرما دینے جامعہ ترمذی دے اندر روایت نقل ہے، فرما دینے آقا علیہ السلام نے فرمایا من البرکت المرأت تکبرها بالانسا۔ آقا فرما دینے جس گھر دے اندر پہلی بیٹی اللہ پاک عطا فرما دیں، جس باپ نو اللہ پاک پہلے بیٹی عطا فرما دیں، آقا علیہ السلام نے فرمایا اس گھر دے اندر اللہ پاک دی برکت آ جاندی ہے۔ پھر محبوب پیغمبر نے فرمایا اللہ رب العالمین نے قرآن پاک دے اندر اعلان فرمایا کہ یَحَبُ لِمَن یَشَاءُ اِنَاسًا، اللہ پاک نے پہلے بیٹی دا تذکرہ فرمایا۔ جڑی خطبے دے ابتدا دے اندر میں آیت دی تلاوت کی تھی، اللہ رب العالمین فرما دینے لِلَّهِ مُلْكُ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ يَخْلُقُ مَا يَشَاءُ وَيَحَبُ لِمَن يَشَاءُ اِنَاسًا وَيَحَبُ لِمَن يَشَاءُ الذُّكُورَ۔ اللہ پاک نے پہلے بیٹیاں دا تذکرہ فرمایا، اللہ پاک فرما دینے یَحَبُ لِمَن يَشَاءُ اِنَاسًا، جس گھر دے اندر پہلی بیٹی پیدا ہو جائے اس گھر دے اندر اللہ پاک رزق دیاں فراوانیاں عطا فرما دینے۔ اولاد اللہ پاک نے عطا فرمانی ہے، بندے دے اختیار دے اندر نہیں، لیکن جس گھر دے اندر بیٹی آ جائے اللہ پاک اس گھر دے اندر برکت عطا فرما دیندے نے، اللہ پاک اس گھر دے اندر رحمت کو نازل فرما دیندے نے اور اس گھر دے اندر اللہ دیاں برکتاں آ جاندیاں نے، لیکن شرط ایک ہے کہ تربیت دین اسلام دے مطابق کرنی۔ اے نہیں کہ اللہ پاک نے بیٹی عطا فرما دیتی لیکن اس دی تربیت تو محروم رہ جاؤ، پھر اس اجر نو نہیں پا سکو گے۔ یہ جنت دے اندر جانا فضیلت مقام اور مرتبہ اس وقت ہے جس وقت بیٹی دی تربیت دین اسلام دے مطابق کرو گے۔ اس دور حاضر دے اندر بیٹیاں دی پرورش کرنا بہت بڑا عمل ہے، بڑا مشکل عمل ہے، کیونکہ میڈیا اور سوشل میڈیا دے ذریعے ہر مسلمان بیٹی نو با حیا نہیں بلکہ بے حیا بنان دی کوشش کیتی جا رہی ہے۔ آئیے اس دور دے اندر جیڑا اپنی بیٹی دی تربیت دین اسلام دے مطابق کرے گا وہ اللہ دی جنت دا حقدار بن جائے گا۔ گزشتہ دنوں دے اندر 14 اگست دا واقعہ خبران دے اندر تسی کئی دفعہ سن چکے ہو کہ سستی شہرت دی خاطر چند روپیاں دی خاطر عورتاں اپنے جسم نو نلام کرنے واسطے تیار نے۔ اگر دین اسلام دے مطابق ابل تے ضرورت نہیں سی اس جگہ تے جان دی، اگر ضرورت ہے سی دین اسلام دے مطابق با پردہ ہو کے جان دی، دین اسلام دے مطابق اپنے محرم دے نال سفر کر دی،
تے کدی بھی اس طرح دا واقعہ پیش نہیں آندا۔ اج دے فلاسفر مسلمان نوجواناں تے برا کہندے نے، لیکن کمی سب تو بڑی اے ہے کہ ساڈی دین اسلام تو دوری ہے۔ دین اسلام دی دوری دی وجہ تو ساڈیاں بیٹیاں بے حیا ہو گئیاں۔ اگر مسلمان بیٹی با پردہ ہوئے، کسے دی جرت نہیں کہ اس بیٹی دی طرف آنکھ اٹھا کے دیکھ لے۔ اکھاں دا مرکز اس وقت ہوئے گا جدو بے پردہ اور بے حیا ہوئے گی، اپنے محرم تو بغیر نکلے گی، اس وقت یہ سارے معاملات پیش آن گے۔ اور آئیے دین اسلام نے بیٹی نو کس قدر عزت عطا فرمائی۔ محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، آقا علیہ السلام نو جس وقت نبوت عطا کیتی گئی، اس وقت بیٹیاں نو زندہ درگور کیتا جاندہ۔ دہیا قلبی دا واقعہ احادیث دی کتاباں دے اندر بڑا معروف ہے، اکثر علماء کرام دے کولو سن چکے ہوگے کہ او نوجوان دین اسلام تو قبل جس نے اپنی بیٹی نو زندہ درگور کیتا، اللہ پاک نے خوبصورتی اتنی عطا فرمائی کہ عورتاں اپنے گھراں دے دروازے دے اندروں لوگ کے دہیا قلبی نو دیکھنا چاندیاں۔ محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایک دن دہیا قلبی تے نظر پئی، دیکھیا بڑا خوبصورت نوجوان ہے، اللہ پاک نے حسن دے نال نوازیا۔ محبوب پیغمبر نے دعا فرمائی، اللہ پاک نے دین اسلام دی سمجھ عطا فرما دیتے۔ آقا علیہ السلام دے کول آئے، محبوب پیغمبر دے ہاتھ بیعت کر دینے، دین اسلام نو قبول فرما لیا۔ دہیا قلبی نے آقا علیہ السلام دے ہاتھ بیعت کر کے اسلام نو قبول کر لیا۔ روزانہ آقا علیہ السلام دی خدمت دے اندر حاضر ہوندے نے، لیکن پریشانی دا عالم چہرے تے پریشانی ہے۔ ایک دن آقا علیہ السلام دے کول بیٹھے، محبوب پیغمبر نو فرمان لگے، اللہ دے پیغمبر جے کیا اسلام نو قبول کرن تو بعد اللہ پاک ہر گناہ نو معاف فرما دین دینے؟ اے اللہ دے پیغمبر جی، دین اسلام نو قبول کرن تو بعد کیا اللہ پاک ہر گناہ نو معاف فرما دین دینے؟ آقا علیہ السلام فرما دینے، ہاں دہیا اللہ پاک ہر گناہ نو معاف فرما دین دینے۔ دہیا قلبی رضی اللہ تعالیٰ نو بیان فرمان لگے، اے اللہ دے پیغمبر جی میرا گناہ اتنا بڑا ہے، اے اللہ دے پیغمبر جی گناہ اتنا بڑا کر لیا، رات نیند نہیں آندی، دل نو سکون نہیں ملدا۔ آقا علیہ السلام دے دریافت کرن تے فرمان لگے، میں ایک دفعہ دور دراز علاقے دے سفر تے گزریا، تقریباً 4 سال دے عرصے تو بعد میں واپس آیا۔ جس وقت میں گیا سی میری بیوی امید دے نال سے، اللہ پاک نے مینوں بیٹی عطا فرمائی۔ جس وقت 4 سال تو بعد واپس اپنے گھر دے اندر لوٹیا، دیکھیا کہ بیٹی نے دروازہ کھولیا۔ میں دریافت کیتا اپنی بیوی دے کول، اے بیٹی کون ہے؟ میری بیوی نے پردہ ڈالیا، کہن لگی کہ ہمسایاں دی بیٹی ہے۔ دہیا قلبی فرماندے نے تھوڑا وقت گزریا، میرے ذہن دے اندر اے بات سے کہ چند لمحہ تو بعد بچی کھیل کے واپس چلی جائے گی۔ رات تک یہ بچی کھیل دی رہی۔ رات نو جس وقت دہیا قلبی نے دوبارہ اپنی بیوی دے کولو پوچھیا، انہوں نے دسیا کہ اللہ پاک نے بیٹی عطا فرمائی۔ دہیا قلبی کہن لگے، رات بستر تے لیٹیا لیکن نیند نہ آئی، پہلو پلٹدا رہیا، نیند نہ آئی، کیونکہ اللہ پاک نے قرآن پاک تے انہاں لوگاں دا تذکرہ فرمایا، وَإِذَا بُشِّرَ أَحَدُهُمْ بِالْأُنْثَى ظَلَّ وَجْهُهُ مُسْوَدًّا وَهُوَ كَظِيمٌ۔ اللہ پاک فرماندے نے بیٹی دی خوشخبری نو سن کے اپنے چہرے نو سیاہ سمجھدے سن۔ دہیا قلبی فرمان لگے، ساری رات نیند نہ آئی، پریشانی دے اندر وقت گزاریا۔ صبح دے وقت میں اپنی بیٹی نو نال لیا اور باہر دور جنگل دی طرف لے گیا۔ رستے دے اندر جلدیاں ہویا، میں اپنی بیٹی نو اپنے کندھے تے اٹھایا۔ میری بیٹی پیار دے نال میرے نال گفتگو کر لیے، اے میرے ابو جی مینو نانی دی طرف لے کے جا رہے ہو کہ مینو کھلونے لے کے دین واسطے لے کے جا رہے ہو؟ بیٹی مٹھیاں مٹھیاں باتاں کر رہی ہے۔ دہیا قلبی فرماندے نے میرے دل دے اندر رحم نہ آیا، ایک جگہ تے جا کے بیٹی نو قریب بٹھا دیتا، گڑا کھودنا شروع کر دیتا۔
دیتا، میں گڑا کھوددا رہا، بیٹی اس مٹی دے نال کھیل دی رہی، بیٹی میرے جس وقت پسینہ آ جاندہ بیٹی اپنے ہاتھ دے نال صاف کر دی۔ دہیا قلبی فرماندے نے پھر بھی میرے دل دے اندر رحم نہ آیا، میں اس گڑے دے اندر بیٹی نو پھینکیا، اس سے مٹی پانا شروع کر دیتی۔ بیٹی نے ہاتھ جوڑ کے میرے کولو فرمائش کی تھی، اے ابا جی میں کوئی ایسا خرچہ نہیں کران گی، میں کھلونے نہیں منگان گی، ساری عمر کسی چیز دی فریاد نہیں کران گی۔ لیکن دہیا قلبی فرماندے نے میرے دل دے اندر رحم نہ آیا، میں اپنی بیٹی نو زندہ درگور کر دیتا۔ فرماندے نے اللہ دے پیغمبر دنیا دا ہر گناہ منو امید ہے میرا اللہ معاف فرما دے گا، لیکن جیڑا اپنی بیٹی نو میں زندہ درگور کیتا او دیاں مٹھیاں مٹھیاں باتاں آج بھی میرے کناں دے اندر گونج رہیاں نے، اے اللہ دے پیغمبر کیا اللہ پاک میرے اس گناہ نو معاف فرما دیں گے؟ آقا علیہ السلام دی اکھاں دے اندروں آنسو آ گئے، محبوب پیغمبر رون لگ گئے۔ اللہ پاک نے حضرت جبرائیل امین نو بھیجیا اور وہی نازل فرما دیتی، وَإِذَا الْمَوْعُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ، جس وقت بیٹیاں اپنے والدین دے کولو سوال کرن گیاں کہ سانو کیوں قتل کیتا گیا، جس وقت بیٹیاں اپنے والدین دے کولو سوال کرن گیاں، کل اے ہوئی بیٹی جری دنیا دے اندر باپ دے نال محبت کرنے والی ہے، کل قیامت والے دن باپ دا گریبان پکڑ لے گی کہ ابا جی دنیا دے اندر تسی میری پرورش صحیح نہیں کیتی۔ اس وقت بیٹی دا حد ہوئے گا، باپ دا گریبان ہوئے گا۔ اے ہو بیٹی والد جنت دے اندر جان دا سبب ہوئے گی، اے ہو بیٹی والد نو جہنم دے اندر لے کے جائے گی۔ اللہ دی قسم اس دنیا دے اندر نمازہ پڑھ دے رہو گے، زکاتہ دین دے رہو گے، حج عمرے کر دے رہو گے، رمضان دے روزے رکھ دے رہو گے، لوگاں دے نال نیکیاں کر دے رہو گے، لیکن اگر اپنی اولاد دی تربیت نہ کر سکے اے اولاد جہنم دے اندر لے جائے گی۔ اکثر میں خطبے دے اندر ایک حدیث پڑھیا کرنا کہ اول ما یحاسب بہ العبد یوم القیامہ الصلاۃ، قیامت والے دن سب تو پہلے سوال نماز دا ہوئے گا، لیکن ایت اعمال دے اندر سب تو پہلا سوال اللہ پاک نے نماز دا کرنا ہے۔ جس وقت حساب و کتاب شروع ہوئے گا سب تو پہلے اللہ پاک اپنے نفس دا پوچھے گا، اپنے جسم دے متعلق پوچھے گا۔ اللہ پاک فرمان گے تینوں میں مال و دولت عطا فرمایا، تینوں میں استطاعت عطا فرمائی، تو اچھا لباس کیوں نہ پہنیا؟ تینوں اللہ پاک پوچھن گے کہ میں دولت عطا فرمائی، تو اچھا جوتا کیوں نہ پہنیا؟ تو اپنے جسم نو سہولت کیوں نہ عطا فرمائی؟ ایتھے بندہ سوچ دائے میری خیر ہے میری اولاد دا کچھ بن جائے، لیکن یاد رکھو اگر اللہ پاک نے استطاعت عطا فرمائیے اور اپنے جسم تے اچھا لباس زیبتہ نہیں کرنے، اسی جرمدارا تقوی آج یہ اس بات دے اندر نہیں کہ اسی پھٹے پرانے کپڑے پہنیے، تقوی اور آج یہ اس بات دے اندر ہے اللہ پاک نے مال و دولت عطا فرمایا تے اپنے جسم تے اچھا لباس زیبتہ نہیں کیتا۔ محبوب پیغمبر نے فرمایا ہو سکے تے سفید لباس پہنو، جتنی اللہ پاک استطاعت عطا فرمائے اچھا لباس پہنو۔ اور اللہ پاک نے قرآن پاک دے اندر بھی اس بات دا اعلان فرمایا کہ آدم دے بیٹو جس وقت مسجد کی طرف نکلو تے اپنے لباس نو اچھا کر کے نکلو۔ ساڑھے اس معاشرے دے اندر اسی اس بات نو عاجزی اور انکساری سمجھنے ہاں کہ پرانے کپڑے پائے ہون، ٹوٹی جتی پائی ہوئے، اسی اس بات نو عاجزی سمجھنے۔ عاجزی یہ نہیں، اگر اللہ پاک نے استطاعت عطا فرمائیے اچھا لباس پہنو، اچھا جوتا استعمال کرو، اور جیڑا بندہ اس وجہ تو اپنا لباس اچھا نہیں بناندا کہ میرے بیٹے دا کی بنے گا، میرے بیٹے واسطے جائیداد نہیں بنے گی، اللہ دی قسم و جرمدار ہے کل قیامت والے دن۔ جس وقت اس جسم نو اللہ پاک نے زبان عطا فرمانی ہے، اس نے پہلا سوال کرنا ہے اے اللہ اس نے میرے جسم دا حق نہیں ادا کیتا، اے اللہ نیند نو پورا نہیں کیتا، اے اللہ جتنی اس نے محنت مشقت میرے نال کیتی ہے اے اللہ اتنا سکون اور آرام نہیں عطا کیتا۔ اور دوسرے نمبر تے حقوق العباد، بیٹیاں دے متعلق، بیٹیاں دے متعلق، والدین دے متعلق، پہلا سوال اپنے جسم دے متعلق، دوسرا حقوق العباد،
بندیاں دے حقوق سب تو پہلا ماں دا حق ہے، باپ دا حق ہے، پینا پراواں دا حق ہے، پھر اولاد دا حق ہے، بیوی دا حق ہے۔ ہر کسی دے حق دی اگر اسی حق تلفی کریں گے قیامت والے دن اسی جرمدار ہو جاواں گے۔ یہ مت سمجھو کہ نماز پڑھ لی، صدقہ دے دیتا، روزے رکھ لے، بیت اللہ دا حج کر لیا تے اسی کامیاب ہو گئے۔ اصل کامیابی کیونکہ عبادات نے یہ بھی ضروری نے، لیکن اللہ پاک فرماندے نے جس نو میں چاہواں گناہاں نو معاف کر دیا، لیکن حقوق العباد وہ ہے کہ جنی دیر تک بندہ معاف نہ کرے اتنی دیر تک معافی نہیں مل سکتی۔ اور قیامت والے دن محبوب پیغمبر نے فرمایا کہ کوئی کسی دا سکا نہیں ہوئے گا۔ بیٹی باپ دے جان نشاور کر دیئے، قیامت والے دن بیٹی بھی باپ دا ساتھ نہیں دے گی۔ ماں اپنے بیٹے دی خاطر جھوٹ بول دی اپنے خامد دے سامنے، ماں اپنے بیٹے دے جان قربان کر دیئے، لیکن قیامت والے دن جس وقت اللہ پاک نے بے پردگی دے متعلق پوچھنا ہے، اس وقت بیٹے نو بھی سوال کیتا جائے گا کہ تو اپنی والدہ نو کیوں نہ روکیا۔ نفسہ نفسی دا عالم ہوئے گا۔ لیکن آئیے یہ چیز ضرور ہے کہ اگر اللہ پاک نے کسی نو بیٹیاں عطا فرمائیاں، اس نے دین اسلام دے مطابق اس دی پرورش کی تھی، کہ اللہ پاک دے محبوب پیغمبر نے اس بات دی بشارت عطا فرمائیے کہ انہاں 2 انگلیاں دی طرح کل میرے نال جنت دے اندر جائے گا۔ میں اللہ دے کولو دعا کرنا کہ اللہ جڑے بے اولاد نے اللہ پاک انہاں نو نیک اور صالح اولاد عطا فرمائے، جنہاں نو اللہ پاک نے بیٹے عطا فرمائے اللہ پاک انہاں نو بیٹیاں دی رحمت تو بھی نوازے، جنہاں نو اللہ پاک نے بیٹیاں ہی بیٹیاں عطا فرمائیاں اللہ پاک انہاں نو بیٹیاں دی رحمت تو نوازے، اور جنہاں نو اللہ پاک نے بیٹیاں عطا فرمائیاں نے اللہ دا شکریہ ادا کریا کرو، انہاں دی پرورش دین اسلام دے مطابق کریا کرو۔ آقا علیہ السلام نے فرمایا اس پرورش دے اندر تنگی اور تکلیف ضرور آئے گی، لیکن یہ تنگی تکلیف تے جس وقت تو صبر کرو گے اللہ پاک اس صبر دے بدلے اللہ پاک تانوں جنت عطا فرما دیں گے، جہنم دی آگ تو پناہ عطا فرما دیں گے۔ دعا ہے جو کچھ سنایا اللہ پاک اس سے عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ وَأَقُولُ قَوْلِي هَذَا أَسْتَغْفِرُ اللَّهَ